کرما والے بندے سن اسی تے محفل کرانے نا عرفان ہوئی مطلب عمران ہوئی او کرما والے بڑے ہیں وہ آندے جان واری حضور اللہ قرآن نے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا وہ منت بھی مندے ہے تے مندے ہے اگلی جنگ ہوئی تے جنگ دے وچ حضور تو جان وار صحابہ ایک جنگ تو وٹدے ہونا تو مڑ ایک جنگ کر کے تے بندہ آکھ پوندا ہے یار بڑی اوکھی ہوندی ہے جنگ کرنی وہ جنگ تو واپس پہ ہوندے ہے تے منت اے مندے ہے بھائی اگوں جنگ موڑ ہوئی نا تو میں تے حضور تو جان قربان کرنی ہے میں منت من چھٹ یہ اللہ قرآن نے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ کچھ وہ صحابی نے جنہاں اللہ نال وعدہ کیتا تے پورا کیتا فمنهم من قضى نحبه اپنی منت پوری کیتی نہیں ومنهم من ينتظر اور کچھ ہو نے جڑے اگلیاں جنگاں دا انتظار پہ کر دے جدوں بوڑو ہی ادو جنگ چھوڑ جان وارنا وما بدلوا تبدیلا بھائی صاحب ایک جملہ نوٹ کر سکتے ہو دل وچ کر لو گے اج کل زیادہ بندے بیماریاں نال فوت ہوندے کسی نہ کسی بیماری نال فوت ہوندے حضور نے زیادہ صحابہ جنگاں میں شہادت دا رتبہ پایا زیادہ تر صحابہ کرام شہادت دے رتبے تے فائز ہوئے حضور نے 2.5 لاکھ صحابہ جو صرف 10,000 مکے مدینے دفن باقی سارے آنیاں دنیا پوری دے ملکاں وچ مزارات نے کسے دے قادسیہ وچ کسے دے یرموک وچ کسے دے شام وچ کسے دے عراق وچ کسے دے ایران وچ کسے دے فلسطین وچ کیوں وہ حضور دے دین نو لے کے نکلیں تے جتھے جتھے دین اپنے دے گئے اوتھے اوتھے شہید ہوندے گئے تے دفن ہوندے اور سرکار دا دین پہنچایا بھائی صاحب جس قوم نے صحابہ دی بے ادبی کیتی انہاں دے گھروں ادب نکل گیا لکھ لو انہاں دے گھراں وچوں ادب نکل گیا انہاں دی اولاد اپنے ماں باپ دی بے ادب ہو جاتی کیونکہ ادب انہاں دا دروازہ جدوں پہلے ہی ٹوٹ گیا جڑا نبی دا نہیں رہا نبی دے غلاماں دا ادب نہیں کردا او ابے دا کردے جڑا حضور دی آل دا ادب نہیں کردا او ابے دا کس کھاتے وچ کردی او سکنا بابا کہڑے کھیتے دی مولی لہذا اپنی اولاد نو ادب سکھانا جے تے کسے جگہ تو بھی بے ادب نہ ہونے یہ فقیر گل پیا کردا انہاں آکھیا بھئی حضور سرکار دا ہن جدوں جنگ ہونی ہے اساں اپنی جان وارنی یہ حضور دے وصال شریف تو بعد دا واقعہ اسی حضور دے دین تو جند وارنی سبحان اللہ بندے آندے انہاں روٹیاں واسطے دین پڑھیا روٹیاں چاہندے اے جڑے تسی بیٹھے ہو انہاں بعد چاول بننے نے کوئی بندہ ایسا ہے جڑا آکھے میں چاولاں واسطے تے جے تہاڈا اتنا ایمان ہے بس تسی اپنے شاہ ہونا کول آؤ اپنے نبی دی محفل وچ آؤ تے تسی روٹیاں نو ویکھ کے نہ آوندے تے جڑے سیدھا حضور نو ویندے ہیں جنہ سامنے جا کے جلوہ آمنہ دے لال دا ویکھنا ہوندا او روٹیاں واسطے ہوندے اے خیال انہاں دے دل وچ آوندا ہے دین فروشی دا جڑے 70,000 لے کے پڑھ دے انہاں لگدا ہے وہ بھی انج دے ہی ہے بھائی اے پیچھے دکاناں بنیاں نے دین دے نا تے او دکاندار نہ ہے او ایماندار ہے دکانداراں دا تے ایمانداراں دا موازنہ اکو جہا نہیں ہو سکتا جی ہن مولوی تے ذاکر دکاندار نے اس ویلے صحابہ اور اہل بیت ایماندار ہے ایمان دے مراکز ہے مولوی شدے تے ذاکر جی کی بیچارے نہ کی کرنا اسے کیا گنجی دھونا کی تے نچوڑنا ہاں جی پتہ سوری کو دبو دب بندے ساڈے وہ میں انہاں مولویاں بھی جاننا جنہاں اتو ویکھ کے قرآن پڑھنا نہیں ہوتا یقین کرو انہاں اتو ویکھ کے قرآن پڑھنا نہیں ہوندا کہ انہاں دی 70,000 فیس آپ اندازہ لاؤ جہالت کس درجے تھے اپنی پہ سمجھ آئیے کہ نہیں اے عزیزو اے ساتھیو جیڑا مولوی پیسے منگے نا انہاں سے کرو بھلے اللہ پر اسی قرآن سننے صرف تو بے نہیں میری گل نہیں تو سمجھ نہیں
جڑا مولوی آکھے نا میں تقریر، کیونکہ وہ پیسے منگنا اس گل دی دلیل ہے، عالم نہیں، کیونکہ جس حضور دا دین دا علم پڑھ لیا ہوئے نا ان دے اندر اتنا ایمان آ جاندہ ہے کہ ویچن والی شے اس پڑھیا نہیں ہوندا جڑا آندا میں انہاں آکھو بس فیس تیری ہو گئی گھنٹہ پڑھنا ہے، تو گھنٹہ قرآن پڑھنا صرف اس پہ زبانی نہیں، جے دوان فیس لے کے آ گیا تو مرا ہو سکتا ہے ساڈے والی گل ابھی تو کہانیاں کرنیاں ہوندیاں نے اتلیاں ٹھیک ہے مارنیاں ہوندیاں چار اے حال ہے وہ بندے سن دین دس دن تو پھر سیدھا کیویں دس سکدے نے جڑے آپ ڈنگے نے، جڑے آپ ڈنگے نے انہاں سیدھا تہاڈے کیویں دسنا ہے بھائی صاحب۔ میرے عزیزو سلطان باؤ رحمت اللہ علیہ فرماتے نے پڑھ پڑھ حافظ کرن تکبر ملا کرنی وڈیائی ہو جتھے ویکھنے چنگا چوکھا اوتھے پڑھن کلام سوائی ہو ساون مادیا بدلا وانگو تے پھرن کتاباں چائی ہو توئی جہانی مٹھے میاں حضرت باؤ جنہ کھاتی ویچ کمائی ہو تینہ براواں نے صلاح کر لئیے جند حضور توارنی جند حضور ایک ڈھولا یاد آ گیا ڈھولا آ گیا پھر ڈھولا ہی آکھنا شاعری ہر صنف دی ہوندی ہے تو جڑی صنف شاعری ہے پھر اس دا نام لے کے ڈھولا یاد آ گیا پر فرق کہیں نہیں ہے بندے اپنے ڈھولے دے ڈھولے آندے نے اسی مدینے والےاں دے ڈھولے آندے نے عزیزاں دی وقار براواں صلاح کر لئی جان حضور تو قربان کرنی ہے شاعر کہندا ہے کوثر دا پانی آقا تے نال آئیے جد جیوی تے جانی اے مدنی دے نال آئیے جد جیوی جانی بیٹا حضور دے دین دا کام کرو حضور دے دین دا کام کرو میرے بچوں حضور دے دین دا کام کرو جتنا جتنا مطلب تبلیغ کروانی میں دین دا حصہ ہے بکاؤ مولوی نہ صدیا کرو علماء دین سچے صادقے انہاں کو بیان کرایا کرو جڑے اچھے عالم نے میں تے علماء دا خادم ہاں لیکن اچھے اچھے علماء بلا کے دین دی تبلیغ کرایا کرو جڑے پیسے دی ڈیمانڈ نہ کرو